جی کلیان صاحب، تسی دیکھو، ہر سانوں گرو گھر دے نال، جتھے نشان صاحب ہووے نا، نشان صاحب دا مطلب اوہ سامنے جیہڑا نشان صاحب ہووے، تے اوہ اوتھے ایہدا مطلب ہے کہ رہائش دی جگہ اور لنگر دی تھاں ہر گردوارے چ موجود ہوندی ہے۔ تقریباً سارے پورے دنیا دے وچ جیہڑے وی سکھاں دے گردوارے ہے نیں، اوہدے وچ ایہہ سارا کجھ موجود ہوندا ہے۔ اس گردوارے دا اتہاس ایہہ ہے کہ جس ویلے پیٹر جان ملہوترا صاحب سٹیٹ منسٹر سی، اوہناں نے گورنمنٹ دے خرچے دے اتے ایہہ لنگر ہال تیار کیتا، جیہڑا کہ صرف 500 توں 600 بندیاں واسطے لنگر ہال ہے۔ بہت اوہدے وچ ہوندا ہے، لیکن جس ویلے گرپرب ہوندا ہے یا بابا جی دا جنم دیہاڑا ہوندا ہے، اس ویلے تن چار تھاواں تے لنگر لگدا ہے، کسے اک تھاں دے اتے نہیں ہے۔ لیکن ایہہ اوہ مین ہال ہے، گردوارے دا مین لنگر ہال ہے، جتھے جیہڑے کلیان سنگھ صاحب، اسی نال نال لنگر ہال دے وچ وی جاندے ہاں تے ویکھدے ہاں کہ کس قسم ایہہ اوہ مین لنگر ہال ہے، جتھے پاکستان سکھ گردوارا پربندھک کمیٹی ولوں لنگر بندا ہے اور جیہڑا ہے ایتھے ورتایا جاندا ہے۔ تے اس لحاظ نال جیہڑا ہے تے کلیان جی، ایہدا کوئی مینیو ہیگا آ کہ ہفتے نوں ایہہ پکے گا، اتوار نوں ایہہ پکے گا؟ کوئی مینیو نہیں ہے ایتھے۔ صرف دال سبزیاں جیہڑیاں ہے نیں اوہ روز پکن گیاں۔ جیہڑے ہے نیں ایہہ گرو دی مریادا ایہہ ہے کہ دال جیہڑی ہے اوہ برابر تقسیم ہو جاندی ہے، اونچ نیچ توں بغیر تقسیم ہوندی ہے۔ تے اس کر کے دال تے سبزی وغیرہ جیہڑا ہے ایتھے بندی ہے۔ صحیح۔ آؤٹ سائیڈ دے اتے تہانوں کجھ بینچ نظر آ رہے نیں۔ ایہہ بینچ معذور افراد لئی، جیہڑے تھلے نہیں بیٹھ سکدے، اوہناں واسطے ہے۔ تے سردار جی، کنا تقریباً عملہ ہیگا آ جیہڑا لنگر ہال واسطے مخصوص ہیگا آ؟ لانگری توں علاوہ کوئی پنج بندے ہور نیں جیہڑے ورتاوے نیں، اوہ ایتھے ورتاندے وی نیں اور لنگر وی تیار کردے نیں۔ ساڈے سامنے دو فیملیاں جیہڑیاں نیں اس ویلے لنگر واسطے بیٹھیاں نیں۔ تے سردار جی، ایہدی کوئی مخصوص ٹائمنگ ہیگی اے کہ اینے وجے توں اینے وجے تک لنگر ملے گا؟ نہیں، کوئی ٹائمنگ نہیں، سارا دن لنگر ملے۔ لؤ جی۔ اگے، اگے۔ اوتھے اسی آ گئے ہاں جتھے کوئی چیزاں لنگر دا جیہڑی جتھوں بندا اے۔ اچھا، کلیان جی، ایہدے نال کی بناندے او؟ ایہہ پیاز کٹن والی مشین ہے جی۔ اچھا۔ پیاز اور اس توں علاوہ ٹماٹر وغیرہ جیہڑا ہے، ایہدے نال جیہڑا ہے خود بخود کٹے جاندے آ جی۔ ٹھیک ہے، چلو اگے چلدے ہاں۔ اج دا دور جیہڑا ہے اوہ مشینی دور ہے۔ ہاں۔ بندیاں دی گھٹ اور فرداں دی گھٹ اور ظاہری گل اے، اوہ تاکہ اوہ اگے اس ایتھے آٹا گنھن والیاں مشیناں وی نیں، اور اس توں علاوہ پیاز کٹن والیاں مشیناں وی جیہڑی اوہ سامنے پئیاں نیں۔ صحیح ہے۔ تے اوہ تندور وی سامنے پئے نیں۔ ہاں۔ سٹیل دے تندور ہن آ گئے نیں، اس طرح دے تندور نہیں۔ ہاں، تندور وی، ہاں، بالکل۔ تے ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں ایتھے موجود نیں۔ اور ہن پانی دا وی جیہڑا سسٹم ہے، اس طرح ریڑھی تردی ہے اور اوہ پانی پاندی جائے گی ہر بندے واسطے۔ ہاں، ہاں۔ جیہڑا اوہدے تھلے گلاس کرے گا، ہاں، اوہدے تھلے خود بخود پانی پے جایا کرے گا۔ تے عام دناں چ اندازاً کتنا کوئی 1000 توں 2000 لوک آندے نیں اوہناں دا لنگر؟ عام دناں چ 100، 200 بندہ۔ 100، 200 بندہ ہوندا۔ 100، 200 بندہ آندا ہے۔ ہاں، ہاں۔ پہلے ایہہ پرانا سسٹم سی کہ جا کے تسی پانی پاؤ گے۔ ہاں۔ ہن اوہ مشین آ گئی ہے، مشین خود تردی جائے گی، اوہدے وچ اوہ پانی پیندا جائے گا۔ اچھا، اچھا، اچھا۔ اور لنگر دے پچھے وی اوہ پوری جیہڑی اک انسانی سیوا، جی، بالکل۔ بندے دی سیوا کرنی، ہاں جی۔ بندے دی سیوا، رب دی سیوا۔ ہاں جی، بالکل۔ اوہ سارا اک اوہی فلسفہ، اوہی نظریہ اوہی چلدا۔ نظریہ تاں اوہی ہے کہ جو پنجابیاں دا اس نال۔ اچھا سردار جی، ایتھے کوئی مخصوص ہیگا کہ ایتھے، مطلب جیہڑے سردار ہیگے نیں، سکھ لوک نیں، اوہ آکھندے نیں یا ساریاں واسطے لنگر کھلا ہوندا؟ نہیں، نہیں۔ ایہی تے بڑی خوبصورت، جیہڑی سب توں خوبصورت گل ہے، اوہ ایہی ہے۔ کلیان جی، اوہ دسو۔ جی، کلیان جی۔ لنگر انسانی خدمت ہے۔ گرو صاحب نے جس ویلے ایہہ لنگر پرچلت کیتا سی، اس ویلے ساریاں واسطے، کوئی وی جیہڑے گردوارے آندے نیں اور لنگر کھانا چاہن، اوہ آ کے کھان۔ گرو صاحب نے جس ویلے گرو نانک صاحب نے لنگر شروع کیتا سی نا، وی اس ویلے بھکھے سادھو جیہڑے سن اوہ مر رہے سی، اوہناں دا تعلق مسلماناں توں سی جیہڑے مر رہے سی۔ اوس ویلے گرو نانک صاحب 20 روپے دی جیہڑا کاروبار کرن گئے سی۔ سچا سودا جیہڑا گیا۔ سچا سودا۔ اوہ 20 روپے دے نال اوہناں نے بھکھے سادھواں نوں روٹی کھوائی سی۔ اوہ اوس ویلے خیر ایہہ وی ہے کہ اوس ویلے دھرتی دے اتے مذہب دا ناں تاں نہیں لیا جاندا سی کہ ایہہ فلانے مذہب توں، ایہہ فلانے مذہب توں، ایس طرح نہیں سی گنتی ہوندی۔ پنجاب دا مطلب تسیں پنجابی ہو، غیر پنجابی وی پنجاب چ آ کے لنگر کھاندے سی۔ مطلب اوہدے چ کوئی تسیں ایہہ نہیں کہہ کہ تسیں فلانے مذہب دے ہو، کیونکہ بھکھ ہر مذہب دے بندے نوں اونی ہی لگدی ہے۔ اونی ہی لگدی ہے، بالکل۔ تے ایہہ تاں صرف بھکھ دا علاج ہے، بندے دی بھکھ تے۔ مذہباں دی فلاسفی وی انسانی خدمت واسطے سی، جیہڑی ہن اسیں اس نوں محدود کر کے صرف اوہناں دے منن والیاں واسطے کر دتی ہے۔ ایہہ اک گل سی کہ پہلے تے فلاسفی جیہڑی سی اوہ انسانی خدمت سی کہ انسان اپنی مرضی نال جیہڑا مرضی مذہب اڈاپٹ کردا سی، اوہ اس کر کے اڈاپٹ کردا سی کہ یار جتھوں اوہنوں کھان پین نوں چنگا لگا یا جتھے اوہ امپریس ہویا، اوہنے اوہ کر لیا سی۔ اک